جیندیاں دے دکھ ونڈیا کر پچھوں نہیں ہسنا تصویران تو جیندیاں فوٹو گلہ کھدنی جے کر رہے تو جیندیاں دے دکھ ونڈیا کر پچھوں نہیں ہسنا تصویرانے جدو تیر وجے تقدیرہ دے نہیں کمیونا تدبیرانے مسلمانوں اللہ اللہ سمندری دے اس گاؤں دے رہنے والے حضرت دل لگا دے جانا حضرت ابن یمین چوری دے کیس اندر رکھیا تے آپ کری آگئے ابا جان کہنے نے اوے میرے بیٹے ہو کتھے جے میرا سونا یوسف کتھے جے میرا پیارا بن یمین ابا جانو چوری دے کیس اندر انہیں بادشاہ دا پیالہ چوری کر لے آئے فرمایا میرا پتر انج دے کم کرنے والا نہیں لگتا کوئی ڈرامہ کوئی چال پھر چل آئے جے حضرت یعقوب پیغمبر ٹھنڈا صبر کے کہنے نے فَصَبْرٌ جَمِيلٌ کہ صبر بنا دکھ ٹل دینا چھڑ دے بس کرا پھر بولو سبحان اللہ میں کہنا میں جلدی جلدی گل مکھاواں وہ صبر بنا دکھ ٹل دینا تیریا صبر دکھاں دارو وچ مصیبت میاں عبد ستارا آتے کوئی نہیں بندا وارو اللہ اللہ اے رشتے ناتے میاں جھوٹے ہو گئے آتے جت دے پیسے والا ہر کوئی اپنا چنگا سوچے میاں دوسرے لے دوسرے دے لئی دل کالا